اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا۔ پنجابی رہتل انکھ تے غیرت دا پرچھاواں ہے۔ ایہہ دلے دی شان تے بلھے دی کافی ہے۔ ایہہ رانجھے دی ونجھلی تے ہیر دے سچے عشق دی سونہہ ہے۔ ایہہ احمد کھرل دی للکار تے بھگت سنگھ جیہے سورمے دی شان ہے۔ ایہہ باہو دی ہو تے میاں محمد بخش دی سیف الملوک ہے۔ ایہہ وارث دیاں بیتاں تے شاہ حسین دا مست الست فلسفہ ہے۔ ایہہ تھاں تھاں بلدے فلسفے، منطق تے تصوف دے دیویاں دا چانن ہے۔ ایہہ عالم لوہار دی جگنی، عنایت حسین بھٹی دی لے، عاشق جٹ دا قصہ تے طفیل نیازی دے مٹھے سراں دا ناں ہے۔ ساڈا چڑیاں دا چنبہ۔ ایہہ رہتل پنج دریاواں دے پانیاں تے گیت گاؤندیاں جھلاراں دا حوالہ ہے۔ ایہہ مسیتاں، مندراں، کلیساواں تے گرودواریاں دی ہزاراں ورھے پرانی تاریخ دی گواہ ہے۔ ایہہ رہتل پورس دی گل کردی ہے۔ سکندر تے چنگیز نال بھڑ جان والیاں دی بات سناؤندی ہے۔ ایہہ اچے شملے والے دلیر پتراں اتے مان کردی ہے۔ ایہہ پنج دریاواں دی رہتل ہے۔ ایہہ رہتل میری دھرتی، میرے دیس دی شان ہے۔ ایہہ شہیداں اتے مان کرن والیاں دی وارث ہے۔ ایہہ شیر جواناں دی رہتل ہے، جیہڑے دشمن دی اکھ وچ اکھ پا کے ساہ کھچ لین۔ ایہہ باجوے دی جپھی راہیں امن تے محبت دی سچی خوشبو دا تحفہ دین والیاں دی رہتل ہے۔ ایہہ استاد دامن، بابے نجمی تے مدثر بٹ they سچے تے کھرے اکھراں دی گل کردی ہے۔ ایہہ ٹپے، ماہیے، بولیاں تے گیت گاؤندی ہے۔ ایہہ رہتل پنجاب دا رنگ ہے۔ ایہہ شاہ حسین تے شاہ جمال ہے۔ ایہہ رہتل فقیر سائیں دی دھمال ہے۔ ایہہ میرے پنجاب دی رہتل ہے۔ ایہہ رہتل میری پچھان ہے۔ پہلی چیتر تے مارچ دی 14 تاریخ نوں پنجابی اپنی رہتل دا دن منا رہے نیں۔ تسیں وی بال بچیاں سنے دنے 11 وجے برنی گارڈن، الحمرا ہال، مال روڈ آؤ، اپنی رہتل دا دن مناؤ تے پنجاب دی انکھ دے اچے شملے اتے مان کرو۔ پنجابی۔